آقای نامدار دی بارگاہ دے اندر تو پسند کیدت پیش کیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لگیاں دے نظر بھانے سرکار جان دے لگیاں دے نظر بھانے سرکار جان دے کنڈے تے بیڑی لاری سرکار جان دے لگیاں دے نظر بھانے سرکار جان دے تے سانو ملے سنگ لج پالا دا سادے پیڑے اڑنا کوئی نہیں تے سہاکم دل دی مدری تے نگہر دا جڑنا کوئی نہیں تے اوہی پڑنا عشق پڑھایا جو تو جاہر بھی پڑھنا کوئی نہیں تے جڑے ہجر چے سڑ گئے ناصر شاہ انہ دوزک سڑنا کوئی نہیں دردادی پیر ہاوے کوئی بھی پیر ہوئے ایک پل دے وچ مکانی سرکار جان دے لگیاں دے لگنے بانی سرکار جان دے کنڈے تے بیڑ لاری سرکار جان دے لگیاں دے لگنے بانی سرکار جان دے